اپنے دامن دے وچ سمیٹ رہے ہیں۔ دوسرا اشرا شروع ہے، پہلا اشرا رحمت والا اور دوسرا مغفرت کا عشرہ اور تیسرا جہنم تو آزادی والا اشرہ ہے۔ پہلے اشرے میں خوش نصیب لوگاں دے جنہاں نو اللہ تعالی دی رحمت نصیب ہوئی، اور یہ دوسرا اشرہ جنہ خوش نصیب دے متعلق مغفرت دے فیصلے ہون گے، اور آخری اشرا جہنم تو آزادی والا وہ بھی خوش نصیب ہون گے جنہاں نو جہنم تو آزادی نصیب ہوئے گی۔ ہر انسان دے اوتے اللہ تعالی دیاں بے شمار نعمتاں نے، اللہ تعالی دی طرف بے شمار انعامات نے، فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اگر کوئی اللہ تعالی دیاں نعمتاں دا شمار کرنا چاہے تو انہاں دا شمار نہیں کر سکتا، اس قدر بے شمار اللہ تعالی دیاں ہر انسان دے اوتے نعمتاں، اور ایک ایک نعمت اس قدر قیمتی ہے کہ ساری زندگی انسان جو اگر کسی ایک نعمت کا بدلہ چکانا چاہے تو اس کسی نعمت کا بدلہ نہیں چکا سکتا۔ قیامت والے دن اللہ کے دربار میں ایک ایسا شخص بھی پیش ہوگا جس نو اپنے عمل دے اتے ناز ہوگا، اور وہ شخص آکھے گا کہ یا اللہ مینوں تیری رحمت کی ضرورت نہیں، مینوں میرے عمل دی وجہ تو جنت عطا فرما دیجیے۔ جس دی 500 سال کی زندگی عبادت دے اندر گزری، ذکر اذکار میں گزری، اللہ دی یاد وچ گزری، تو اس شخص نو اپنی 500 سال دی عبادت دے ناز سی کہ اتنی بڑی عبادت کی ہے تو آج دے دن میرے عمل دی وجہ تو عبادت دی وجہ تو مینوں جنت وچ بھیجیا جائے۔
اور اج دے دن دا اللہ دی رحمت انہوں ضرورت ہے جڑا گناہ لے کے آیا ہے، اپنا دامن گناہ دے نال بھر کے آیا ہے۔ میرا دامن دا گناہاں تو پا کے میرے دامن دے اندر عبادت ہی عبادت ہے۔ تو آج دے دن مینوں دا اللہ دی رحمت دی ضرورت نہیں، بلکہ میرے عمل دی وجہ تو مینوں جنت عطا کیتی جائے۔ اللہ تعالیٰ اس انسان دے عبادت دے اتے ناز نو دیکھ کے فرمان کیا کہ فرشتو اس میرے بندے دی 500 سال دی عبادت ترازو دے ایک پلڑے دے وچ رکھ دیو، اور ترازو دے دوسرے پلڑے دے وچ میریاں نعمتاں دے وچوں ایک اکھ جیسی نعمت رکھ دو۔ تو جب اکھ جیسی نعمت ترازو دے دوسرے پلڑے دے وچ رکھی جائے گی تو وہ 500 سال دی عبادت اللہ دی ایک نعمت کا بھی مقابلہ نہیں کر سکتی۔ تو اتوں معلوم ہوتا ہے کہ اللہ تعالی دی ایک ایک نعمت ہر انسان تے اس قدر قیمتی نعمتاں نے کہ انسان ساری زندگی ایک نعمت کا بھی حق ادا نہیں کر سکتا۔ تو اللہ تعالی دیاں تمام نعمتوں دے وچوں دولت مال اے بھی اللہ تعالی دی طرفوں ایک نعمت ہے۔ اللہ تعالی جس انسان نو دنیا دی زندگی دے اندر دنیا دی زندگی سکھی عطا کر دیں، عیش و آرام والی دنیا دے ساز و سامان والی مال و دولت والی جس دے نال دکھ انسان دے قریب بھی نہیں آتا، تو اس انسان دے اللہ تعالی دی ایک نعمت ہے، وہ اللہ تعالی دا فضل ہے کہ اللہ نے دنیا دی زندگی دی سکھی عطا کر دیتی ہے۔ اور پھر وہ انسان جس وقت اس اللہ دی عطا کردہ دولت نو اللہ دے حکم دے مطابق خرچ کرتا ہے تو فرمایا کہ ایسے انسان واسطے یہ اللہ دی طرفوں دولت نعمت بن جاتی ہے۔ اور جو شخص اللہ نے دولت دے نال سرفراز فرمایا ہے لیکن پھر وہ اللہ دے احکام شریعت نو بھلا دیتا ہے کہ مال دولت نو اپنی محنت کا نتیجہ سمجھن لگ جاتا ہے، اللہ دے حق نو ادا نہیں کرتا، اللہ دے حکم دی تعمیل نہیں کرتا، تو فرمایا کہ ایسے انسان واسطے وہ دی دولت انعام نہیں بلکہ عذاب کا باعث بن جاتی۔ تو اللہ تعالی جس انسان نو دولت عطا کر دیں تو اس انسان نو آزمایا جاتا ہے، اس انسان کی آزمائش ہوتی ہے۔ جس انسان نو اللہ نے دولت جیسی نعمت عطا کی ہے، اللہ تعالی مال دے کے بھی آزما دیں اور اللہ مال واپس لے کے بھی اپنے بندے نو آزما دیں۔ اللہ تعالی مال عطا کر کے یہ دیکھنا چاہتے
کہ میرا بندہ کس قدر میرے حکم دی تعمیل کرتا ہے. مال میں عطا کر دیتا ہے اور نال ہی میں حکم دے دیتا ہے کہ جب تیرے مال دے سال گزر جائے تو اودے وچوں 100 روپے دے وچوں 2.5 روپے زکات ادا کرنی ہے. اور جدوں زمین کی پیداوار حاصل کریں جس شکل دے وچ گندم دی شکل دے وچ باغ دی شکل دے وچ تو اودے وچوں 20واں حصہ بھی دینا تیرے واسطے واجب کر دیتا گیا. اللہ تعالیٰ یہ دولت عطا کر کے نال حکم بھی دے دیتا ہے کہ اپنے مال دے وچوں زکات بھی ادا کرنی ہے اور عشر بھی ادا کرنا ہے. اور ہن اللہ تعالیٰ دیکھنا چاہتے ہیں کہ کون ہے جڑا میری عطا کردہ دولت وچوں میرے حق کو ادا کرنا ہے. اور یقیناً جڑا اللہ دے حق کو ادا کردا ہے اللہ تعالیٰ پھر او دے رزق دے وچ پہلے تو بھی زیادہ برکت عطا فرما دے. اور جڑا اللہ دے حق نو بھلا دے وے تو پھر اللہ تعالیٰ ایسے شخص نو دولت دے کے بعض دفعہ پریشانی دے وچ مبتلا کر دینے او دے واسطے او دولت مصیبت دا باعث بن جایا کر. تو اللہ تعالیٰ نے سورۃ فجر کے اندر فرمایا فَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَا ابْتَلَاهُ رَبُّهُ فَأَكْرَمَهُ وَنَعَمَهُ فَيَقُولُ رَبِّي أَكْرَمَنِ. وَأَمَّا إِذَا مَا ابْتَلَاهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ فَيَقُولُ رَبِّي أَهَانَنِ. اللہ فرماتے ہیں فَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَا ابْتَلَاهُ جس انسان نو میں کسے ازمائش دے وچ مبتلا کر دیواں. بعض اوقات میں اپنے بندے نو اس طرح ازمائش دے وچ مبتلا کردا فَأَكْرَمَهُ وَنَعَمَهُ میں انہوں دنیا دے اندر عزت عطا کر دینا. فَأَكْرَمَهُ علاقے دے اندر او دی عزت ہوندی ہے او دا نام ہوندا ہے. لوگ او دے نام نو سن کے او دا ادب و احترام کردن. وَنَعَمَهُ اور میں انہوں اپنی نعمتاں بھی عطا کر دینا. اور میں اپنی نعمتاں دے وچوں مال جیسی نعمت بھی انہوں ادا کر دینا. گلا نہ پورے توجہ حاصل وَنَعَمَهُ بھی عطا کر دینا. اور نعمتاں دے وچوں میں مال جیسی نعمت بھی عطا کر دینا. جس وقت میں نعمت عطا کر دیا جس وقت میں مال و دولت عطا کر دیا تو اس وقت میرا بندہ بڑے فخر دے تکبر دے نال کہندا ہے فَيَقُولُ رَبِّي أَهَانَنِ. میرے رب نے میری بڑی عزت کی ہے. میرے رب دا میرے اتے بڑا فضل ہے. اے تکبر دے فخر دے نال جتھے بھی بیٹھدا ہے بڑے آکڑ دے نال کہندا ہے
نتیجہ بھی ہے اے جو میرے دامن دے وچ مال و دولت دے ڈھیر نے، اے میری کوشش، میری محنت، میری تیزی دی وجہ ہے، میری چلاکی ہوشیاری دا باعث دولت بندی ہے۔ فیقول ربی اکرمن، میرے رب نے میری عزت کی ہے اور فرمایا وَأَمَّا الْإِنسَانُ إِذَا مَا ابْتَلَاهُ، جس انسان اللہ تعالی کسی ازمائش وچ اس طرح مبتلا کر دیں کہ فقدر علیہ رزقا، اللہ تعالی پھر او دے رزق نو تنگ کر دین، او دے رزق دے وچ تنگی کر دین، او دے کاروبار بھی بند ہو جانے، او دی تجارت وچ نقصان آ جایا کر دینے۔ پہلے جڑا بڑا کہنا سی کہ میرے اتے میرے اللہ دا فضل ہے، میرے اتے میرے اللہ دا احسان ہے، میرے اللہ دے میرے اتے نعمتاں نے، ہن جس وقت اے رزق دے وچ تنگی کر دتی گئی ہے، اے واسطے اللہ نے رزق دے دروازے بند کر دیتے نے، اے ہن کی کہندا ہے فیقول ربی اہانن، میرے رب نے مینو ذلیل کر دیتا ہے۔ ایک ایک دے سامنے اپنے رب دے شکوے کردا ہے، ایک ایک دے سامنے اپنے رب دے متعلق طرح طرح دیاں گلاں بھی کردا ہے۔ فیقول ربی اہانن، رزق دے دروازے بند ہون دی وجہ تو جس وقت تجارت میں چل رہی سی، جس وقت کاروبار تیزی دے نال چل رہے نے، اس وقت بڑے فخر دے تکبر دے نال کہندا کہ میرے اوتے میرے رب دا فضل ہے، لیکن جس وقت کاروبار ٹھپ ہو چکے نے، تجارت بھی بند ہو چکی ہے، دکاناں بھی بند ہو چکیاں نے، اور کاروبار دے وچ نقصان ہی نقصان آ چکے ہیں، ہن کی کہندا فیقول ربی اہانن، میرے رب نے مینو ذلیل کر دیتا ہے۔ ایک ایک دے سامنے شکوا دے گلا کردا نظر آندا ہے۔ اللہ فرما دے کلا بلا تکرمون الیتیم، تو جو کہنا کہ میرے رب نے مینو ذلیل کر دیتا ہے، کلا ہرگز نہیں، بلا تکرمون الیتیم، اے تیرے عمل دی وجہ تو، اے تیری نیت دی وجہ تو، اے تیری سوچ دی وجہ تو، اے تیرے کاروبار دے وچ تنگی آ چکی ہے، یا اللہ کیڑی سوچ دی وجہ تو، بلا تکرمون الیتیم، تو یتیم دی عزت نسی کیا کردا، تو یتیم مسکین غریباں دے نال تعامل نسی کیا کردا، جے اگر تیرے سامنے کوئی مسکین غریب یتیم آ جایا کردا تو پھر انہاں دے حق نوں ادا نسی کردا، تیرے گھر دے وچ تیرے بچے دا عیش و آرام دی زندگی گزاردے نے، لیکن تو غریباں دی طرف کدی توجہ تے دھیان ہی نسی کردا کہ انہاں دے گھر دے وچ کھان بھی کچھ ہے کہ نہیں، انہاں دے گھر دے وچ فاقے ہویا کردے سی، انہاں دے بچے ایک وقت تک کھاندے دوسرے وقت تک فاقہ کردے سی، لیکن تو اپنے بچیاں دی طرف تا توجہ کیتی ہے، لیکن یتیماں دی تیرے سامنے کوئی عزت نہیں سی۔ اے غریباں دا حق ادا نہ کرن دی وجہ تو میں تیرے رزق دے وچ تنگی کر دیتی،
تیرے کاروبار نو تباہ و برباد کر کے رکھ دیتا ہے۔ دوسرے مقام دے فرمایا فَأَمَّا مَنْ أَعْطَىٰ وَاتَّقَىٰ وَصَدَّقَ بِالْحُسْنَىٰ فَسَنُيَسِّرُهُ لِلْيُسْرَىٰ فَأَمَّا مَن طَغَىٰ جس نے میرے مال دے وچوں عطا کردہ میرے مال دے وچوں میرے راستے دے وچ آدھا خرچ کیتا ہے، میرے راستے دے وچ اپنی دولت نو خرچ کیتا ہے، یتیماں دے اندر، مسکیناں دے اندر، غریباں دے اندر زکات ادا کردا ہے، عشر بھی ادا کردا ہے، اپنی دولت میرے راستے دے وچ خرچ کردا ہے، کس وجہ تو واتقا کیونکہ دل دے وچ میں اللہ دی محبت یہ خرچ جو کر رہے ہیں دل دے وچ میں اللہ دی محبت دی وجہ سے، دل دے اندر میں اللہ دی محبت جیدے دل دے اندر اللہ دی محبت پیدا ہو جاندی ہے، جنوں اللہ دی محبت نصیب ہو جاندی ہے، پھر اودا سینے دے وچ دنیا دی محبت نکل جایا کردی ہے، دنیا دی دولت دی محبت نہیں رہا کردی، اور جیدے سینے دے وچ دنیا دی محبت پیدا ہو جاندی ہے پھر انہوں اللہ دی محبت نصیب نہیں ہو سکتی۔ فرمایا فَأَمَّا مَنْ آتَىٰ میری عطا کردہ دولت وچوں میرے راستے دے وچ خرچ کردا ہے، واتقا میری محبت دی وجہ تو، میرے خوف دی وجہ تو اپنی دولت میرے راستے دے وچ خرچ کردا ہے، اور فرمایا کہ تیسرا کام اے کردا ہے وصدق بالحسنىٰ جس وقت دے کولوں کوئی اللہ دے قرآن دی آیات پہنچے یا میرے محبوب پیغمبر دا کوئی سونا فرمان پہنچے، انہاں دی فوراً تصدیق بھی کر لیندا ہے، اے دے سامنے جے اگر اللہ دے قرآن دی تلاوت ہوئے، اللہ دے قرآن دی تلاوت سن کے اے متھے دے بل بھی نہیں پاندا، اے بھی نہیں کہندا کہ اللہ نے قرآن دے وچ اس طرح دی ترغیباں کیوں بیان کیتیاں نے کہ دولت میری ہوئے، مال میرا ہوئے، میں خرچ دوسریاں دے اوتے کراں، محنت میں کراں، اے مشقت میں کراں، اے دن رات دے وچ محنت میں کراں، اے گرمی سردی دیا مشقتاں میں برداشت کراں، لیکن میرا رب مینوں حکم دے فَأَمَّا مَنْ آتَىٰ خرچ کرنا، اللہ فرماتے جس وقت اے دیکھو میرے قرآن دیا آیاتاں پہنچیاں نے، اے میرے قرآن نو سن کے اپنے متھے دے بل بھی نہیں پاندا، میرے محبوب کا فرمان سن کے اے دے پشانی دے کوئی بل بھی نہیں پیندے، اے میرے قرآن نو سنن تو بعد میرے محبوب دے سونے فرمان نو سنن تو بعد کی کہندا وصدق بالحسنىٰ